اسی اپنے ہتھیاراں تے ناز نہیں پہ کر دے علامہ اقبال مرد کلندر درویش لاہوری رحمت اللہ علیہ آندھنے انہا مومنہ نے یک زبان ہو کے آکھیا کافر ہو تو شمشیر پہ کرتا ہے بھروسہ کافر ہو تو شمشیر پہ کرتا ہے بھروسہ کافر ہو تو شمشیر پہ کرتا ہے بھروسہ پر مومن ہو تو بے تیغ بھی لڑتا ہے سپاہی اللہ دے نبی نے فرمایا صحابہ تیار ہو سونے آیا سی تیار ادھر ارادہ بڑا پکا دیوانے نے کر لیا ادھر ابو جہل اپنے سارے لشکر نو اکٹھیاں کر کے شباب دے کباب دے وچ مستی دے وچ مستنے انہیں آکھیا گل لے وے ذرا قریب آؤ کچھ میٹنگ کر لئیے انہیں آکھیا اے ابو الحکم بولو کی گل لے انہیں آکھیا انج کرو ایک جاسوس مدینے دی بستی اندر بھیجو جیڑا پتہ کر کے آئے مسلمانہ دی تعداد کنی ہے انہاں کول ہزار تے تیار کنی نے اگر مسلمان ارادے دا پکا ہوئے تے 20 سال تک سپر پاور امریکہ افغانستان دے وچوں چھتر کھا کے نکل دے اسلام والیا تے غلبہ نہیں پا سکتا ایک کلمے دی طاقت ہے اللہ دے نبی نے فرمایا صحابہ تیار ہو سونے آئے دیوانے آدر نے کافر ہو تو شمشیر پہ کرتا ہے بھروسہ پر مومن ہو تو بے تیغ بھی لڑتا ہے سپاہی جس میں لے ابو جہل نے اکٹھیاں کیتا اپنی ذریت رونے آکے اینڈ کرو ایک وچوں جاسوس بھیجنے آ جا کے مدینے دی بستی وچ پتہ کر کے آئے مسلمان کنے نے انہاں کول سامان حرب کنا ہے جس میں لے وہ جاسوس آیا مدینے وچ پھردا ٹردا رہیا لوکاں نو پوچھدا رہیا محمد بن عبداللہ دے دیوانے کیسے نے اے جڑے محمد پکارن والے نے تعداد وچ کنے نے دسن والے آیا کہ 313 گنتی دے نے لیکن انہاں دے کل سامان حرب دے کوئی نہیں بڑا راضی ہویا بڑا خوش ہویا جس ویلے حضور دے کوچے دے کولوں ٹریا لنگ دیا رستے دے اندر یہودیاں دیاں دکاناں سن پوچھن لگا تسی بھی کوئی دسو اے مدینے دے وچ رہن والے جڑے مہاجر آئے نے جڑے مکیوں ہجرت کر کے مدینہ طیبہ آئے نے محمد بن عبداللہ صلی اللہ علیہ وآلہ وسلم او دے دیوانیاں دا کی حال ہے اگر 1000 دے لشکر جرار دے نہ لڑنا پیا کیا لڑ جان گے انہاں یہودیاں دے عیسائیاں نے آکھیا بڑا دیوانہ پیا لگنا ہے تینوں نہیں پتا انہاں دے سامنے 1000 دے لشکر دی کیڑی حقیقت ہے انہاں چوں ایک میدان وال شہید ہون تے جذبے نل جائے گا جذبے نل انہاں آکھیا دیوانہ پیا لگنا ہے تینوں نہیں پتا ہو جدا کلمہ پڑھ دینے او کنے جانا قربان کرن لئی تیار نے کس طرح اس آقا تو فدا ہون واسطے تیار نے اللہ دے نبی نے صحابہ ہویا کہ تسی ثابت قدمی دا مظاہرہ کرنا ہے حضور فرما دینے میں تو انہوں نشانیاں لا کے دس دینا فلاں بن فلاں کافر ایتھے مرے فلاں ایتھے مرے فلاں ایتھے مرے پھر راضی ہو سونیاں ایسی راضیاں فرمایا ذرا میدان دا رخ تے ہو لین دیو نے محمد اج رب دے نال وعدہ کر لیا ہے اللہ کریم نے فرمایا سونیا غلام تو لایا فرشتے میں اتار دیا اللہ اکبر اللہ نال وعدے ہو گئے او جاسوس جدو نکلے نا مدینے انہاں کیا گالے وے اینا لوکاں نو اپنی جانا دی کوئی پرواہ نہیں اینا نو سارا بھروسہ مصطفیٰ کریم تے
ٹریا ابو جہل نے پوچھا ہاں بھائی سنا کی بنا کے آیا؟ انہیں کہا گل ہے ابو الحکم بندے نے 313 کنے 313 انہاں وچ بچے بھی سبحان اللہ ذرا گج کے ایک بار کہہ دیا بچے بھی نے انہاں دے وچ تے چڑھدی جوانی والے بھی نے تے وڈیرے بھی نے تے ٹوٹل ہی 313 اللہ اکبر کیسا وہ منظر ہوئے گا ابو جہل نے کیا چلو یہ تو چنگی گل ہے پھر انج کرو رسے اکٹھے کرو کی کرو رسیاں اکٹھیاں کرو کہ وہ کی کرنا ہے انہیں کہ انج کرنے آؤ 313 نے 80,000 دا لشکر تے پورے لیس ہو کے آئے اسی ساز و سامان دے نال جنگی ساز و سامان نال انہاں نو جناب قیدی بناواں گے ہاتھ انہاں دے بناں گے تے مکے لے چلاں گے کی کراں گے مکے لے جاواں گے عزیزان نے مان جس ویلے ابو جہل نے انی گل کیتی مالک الملک نے آواز قدرت دیتی او کر دیا انیا دعا کہ ابو جہل تینوں نہیں پتا میں میدان بدر وال بلان والا رشدہ رب فرمایا مالک الملک نے فرشتے ہو یا لو کو جبریل امین اپنی فوج نو تیار کر لے میکائیل اپنی فوج نو تیار کر لے اسرافیل یا رب جلیل حکم ہوئے فرمایا میرے محبوب دے غلام میدان وال اترن والے نے اپنے اپنے لشکر نو تیار کر لو اسی مسلمانہ دے نال مل کے جنگ لڑنی ہے بدر دے میدان دے اندر یا اللہ اسی ملائکہ حاضر ابو جہل نے جدوں اینی گل کیتی انہیں آکھے ابو جہل گل لے وے ابو الحکم نے بھی ایک مشورہ دیا بے شک تو سردار پر مینوں بھی رب نے عقل تے دتی ہے میں تینوں ایک مشورہ دینا انہیں آکھیا کیڑا مشورہ انہیں آکھیا انج کر اے تجارتی قافلے اوندے جاندے نے انہاں نوں ایک ایک رستے دا پتہ ہے انہاں نوں پوچھ لے اے میدان بدر تو لے کے مکے دی سرزمین تک جڑا سب تو چھتی پہنچن والا رستہ ہے اس رستے پہ جا اپنا لشکر لے کے مکے پہنچ جا محمد دے غلام آ گئے نسیہ بھی نہیں جائے گا نسیہ بھی ٹھکر کیوں بندہ بلاؤ نعرہ مارے آ کے اتھے واہ دودھ سستا ہے